کہہ دے اسا ان سیاستاں تو قربان ہے تے ڈی او صاحب تو ہی جو ماکھی دی بوتل دے اوتے بھی یہ ظالم تبدیلی کرندا بیٹھے یہ کلاس 4 دی نوکری دے اوتے کیا اے ساڈے نبی دا امتی نہیں جے دی پہلے آرڈر تھا شعیب خان اے او ہیندا ہے او کہے چنگے خاندان خون نہیں چوئی تے گندے چوئی اگر ان آرڈر تھی گئے تے اے بھی اشار دا مقامی بندہ ہے حق کی رکھیں دا رائے گئی استاد علی گال خدا دی قسم ہے میں آنکھی نال ڈٹھا اے سلطان بیٹھی ماسٹر ہر کلاس ہی بیٹھن چھولے کھاندے مونگ پھلیاں کھانیاں اے سوٹی چاہیے تے ہر کلاس ہی آپ ماسٹر پھردا ودے ہیڈ ماسٹر صاحب اکرام اللہ آپ پھردا ودے بچوں کو ہک کے کھرکے چڑھ دیان بائی 20 تے 25 بال نہ نہیں تا 20 25 کھرکے کھڑے ہونے آن ای چمان دے وچ آج این سکول بکھی یونین دا اے شعور تھی گئے کہ جن دے وچ 150 200 بچہ تعلیم کرنا پائے انہاں دی لبا لبا تے غیرت آ گئی ہے ہک سکول تے میں پوچھنا کرنا تانا ڈی او صاحب کن تے ساری درخواست ہی اندو پہنچا دیو کہ تیری غیرت این ہک سکول تے آ گئی ہے 14 وچ کیوں نہ سٹندا جائے 160 ہو جو میں بچے کو سبق نہ دے جاٹ دے بال کو جاٹ دے بال کو کہیں سبق دیتے کتوں دا ماسٹر ہے 30 سالاں تک میں کو بندہ ہی 14 شہراں دے وچ سوں چا کے آکھ دے جو میں کو انہاں دیہات جا ماسٹراں انہاں سکولاں دے وچ اتنا پڑھائے جا جو میں اپنے پیو علی مراد دا نام لکھ کھڑا ہے اچھا تماشا لگے ساڈے شہر دا مولوی نصیر الدین ہوندا ہی جنازے بھول گئے میں کہ مولوی صاحب صدقہ جنازے ہے صحیح ہوں کہ تواڈے جو روز مرے میں کچھ یاد کھڑا ہوں ڈی او صاحب خبردار تھی یہ تو ممبر سے بے گال کر گیا اسا تیرے آ کے دفتر دے کوئی احتجاج کرے سوں اسا تیرے گھر دے وچ کرے سوں ساڈا حق بن دے ساری پوری یونین دی تباہی کیتی ہک بندے دے پیچھوں ہک کلاس 4 دی نوکری دے پیچھوں اگر اتا غیرت آندی تے ایویں مر بکھی دو تے چوکیدار لگا کھڑے ادھر تک کنڈیٹا نہیں بال بوتلاں چا کے آپ وینن سکول ہی کوئی دیرے کنا آیا کھڑے کوئی مزید آیا کھڑے اے تو اشار رکھی بیٹھے یہ سیاستیاں ہوئی قربان ہے نا سیاستیاں جو ووٹ گھنڑا آبانن ساڑھے تازے ہوں فاتحے بھی آ بھگتینن اکھی تے تھکاں لئی ودنن میں کو کون نہ پتا جو تھوڑا پیو مر گئے میں کو ہون ارمان لگے میرے چنگا دوست آئی اون لے ایسا تو یاد ہونا جلے ووٹ ہونا ہون یاد کونی کہ پوری بکھی یونین دی تباہی تھائی گئی ہے ہی کہ اکرام استاد دے ونجانی اگر اکرام استاد نہیں ولدا اپنے سکول کو گھر چاہنے وہ ہی تالے مارنے وہ سب آلہ گناہ پٹھے دے این سکول دے تالے مارنے وہ اگر تسا تالے نہیں مرنے اسا کھڑ گے اپنے زور نہ تالے مرے سوئی تھا کوئی تنخواہ حرام تا نہ کرے گورنمنٹ دی تنخواہ کیوں ہی تھا پلی تھی دی پئیے جیتا کوئی سبق نہیں دیتا آج دی تک 25-30 سالان دے اندر کوئی ثابت کر دے دیہات دے وچوں کہ میرے بچہ اتنا پڑھا ہے جرا پیو دا نہ لکھ سکتا ہے جلے اکرام استاد ہے اج 10ویں تک پہنچ گیا 12ویں والے داخلے بڑی جاتے کر کے پڑھتے اتھائی بیٹھن وہ سارے بچوں کو اتھائی دینی دنیاوی تعلیم تھی دی پئی ہے کہ اے مفتی بھی ہے عالمی ہے ہیڈ ماسٹر بھی ہے 18 گریڈ 16 گریڈ دا افسر بھی ہے یہ تھوا کو آن پجا ایشو ہے کہیں سکول والا نہیں پجا ایشو آن پجے مہربانی کرن بھاویں ہوں اپنی مرضی کو کرائیے تو اتھا تنگشید کند کرا گئے میں کو ملیا کھڑا اگر کہیں سیاستی کرائیے اسا خدا دا تے رسول دا نا گھتے نے اگر خدا تے رسول کو مننا ڈالا ہے تو جلدی تو پہلے اکرام استاد دی حاضری والا کوڑی ہو تلے ہی سکول دے وچ ہوئے جلدی تو پہلے ہوئے اگر نہیں اسا دا احتجاج انہاں ہی سکول واسطے نہ ہو سی سیاستاں واسطے بھی ہو سی بھائی سیاستی نہ سن دے بیٹھو سن بھائی انہاں دی جو ٹکر تھئی گئی ہے اسا کیوں آرام تے بیٹھے وہ ونجن ڈی او صاحب تو کو کیری تکلیف آ کے دیتی ہے تائیں دی تبدیلی کیتی ہے جتا 200-250 بچہ پڑھتے تو ہوں وہ گھر بیٹھن دسن میں کو چوکیدار آندے کھڑن سکول والے دسن ماسٹر ہوں بچے والن جڑی نو تبدیل تھا اے بچے قیامت تک نہیں ورنے باہر ملک چ رلسن پرائیں چ رلسن درابڑ ویسن این سکول چ نہیں آندے جتا سارے دی گڈھا چر دیاں تا کیری تعلیم تھی سی اگر اکرام استاد ہے تو تعلیم دا شعور دیتے ہر بچے کو اپنی اولاد سمجھ کے ہک دوسری گال ہے کچھ کہ کوڑی جمال زنانہ سکول ہے
इहदे भी जेरी टीचर लगी है, जेरी मास्टरानी लगी है। उनकी 3 महीने घंटे पहले इथों का चौकीदार उनकी हाजरी ला छोड़ने 5000 के पिछू। एक वह इकराम उस्ताद की घर वाली है जरा आज उतना 100-150 बच्ची पढ़ दिए तो वो कोट मुँह से जो चढ़ के पढ़ ओ इतना देखो अपनी इधर को करके आए इतना मास्टरानी घिन आए उथू कंचा के आंदे इतना ही बांधे उथा भी डिप्टी करेंगे उनकी घर वाली। ओ स्कूल ही बर्बाद, ये स्कूल ही बर्बाद। शाबाश है भाई थोड़ी सियासत दे उत्ते कि तुसा एक वोट दी पर्ची ही क्लास 4 दी नौकरी दे उत्ते दुए स्कूल बर्बाद करके खिलदे बैठे हुए। असा शेख साहब ते बड़ा एहसान कर छोड़े। एदा एहसान करने तो खुदा दा बंदा पिछू ते तो सोच देखा साडा कितना नुकसान था। बहरहाल गाल ही तो बहुओं अगू ते कर नहीं सकते। ते साडी SP साहब दो रिपोर्ट है कि मेहरबानी करके थोड़ा जिहा एक्शन गिने साड़ी कमेटी को सदवावे असा वहना को तैयार हैं। एक एरा तमाशा के फजर के शाम तक रोड को टप नहीं सकता मशीना चाहिए खड़न था। एक क्यों ही में तमाशा थिया करे इलाका गैर है तो ऐलान कर रहे हैं जो इलाका गैर है हर कोई अपना आप मजबूत थी। वो साड़ी SP साहब जो रिक्वेस्ट है कि पुलिस अपनी को कंट्रोल करे उन्हें को अख्तियार देवे या साकू अख्तियार देवे। अगर पुलिस को खतरा है तो साकू तो खतरा जानता कौन है आज ही मरने थे कल ही मरने इन्हें को खतरा जो मरना नहीं साकू खतरा कौन ही जो असा मरने बात असा जालमा नालाब मुकसूं बकाया मेरे भिरा असा इंशाअल्लाह मेरे सुने अगर रब को मंजूर है या ये सकूल ना उसी या इकराम उस्ताद उसी था।